او تینوں لوے مولا بھوریا، او میرے جیندے تے ای روندا پیا ایں۔ اوئے ابا، توں جیندا تاں پیا ایں، او لیکن وچلی گل نہیں سمجھدا پیا ایں۔ او ڈاکٹراں جواب دے دتا اے۔ او ساڈے لیکھے تے توں سمجھ ماری کیوں ای نا؟ ابا، ایہنوں چھڈ پراں، تیرے کول ٹائم اے بڑا تھوڑا جیہا۔ جے توں مینوں آکھیں تے میں اک پان لے آواں، ہیں، زور راجا نی خوشبو، الاچی، چونا گھٹ تے پتی تیز۔ آہا، او دھیے، میرے دل دی گل بجھ لئی اے۔ آ لے کے آ اک میرے واسطے پان۔ صدقے ابا، با پان کھا لے تے ہور تینوں کسے گل دی کوئی ٹینشن نہیں۔ ایہناں دی وجہ نال ای تے تینوں اگے پھیپھڑیاں the cancer ہو گیا اے۔ آ ویکھ لے، چھڈ دے پان، ایہہ تیرے واسطے موت بنے کھلوتے نیں، اوہدے باوجود نہیں ہٹدا پیا۔ او نتھی رہ، او ڈاکٹراں تاں مینوں جواب دے چھڈیا، توں میرے مگروں لہہ جا، مینوں اک پان کھا لین دے۔ اوئے ابا، توں پان کھا لے۔ بھائی تے جا ابے واسطے پان لیا تے میں جا کے ابے واسطے کفن لیا نا تے پچھلے ٹائم جنازہ بنا کے ایہنوں دفنا۔ تے ابا، دھورمے وی تاں مینوں سیرو کہ میں اوتھے کھوما وکھا کے لے کے آوے نیں۔ دھورمے تیرے پیو ڈاکٹر لے گئے۔ چلو ٹھیک اے، جے اوہ تیرے پیو لے گئے نیں نا، تے میں اوتھے اپنا تھوبا وکھا کے لے آواں گی۔ توں تھوبا رہن دے، پان نہ لیا۔ او میرے پیو دی جان دی دشمن اے، ٹلدی نہیں۔ ہن آپس وچ نہ لڑو، ابے نوں سنبھال لو۔ توں بکواساں بند کر۔ او کنکول کھچن والی کن چ چونڈی۔ اے لے، توں روک لے ابے نوں پان توں۔ ابا اوکھے اوکھے ساہ لئی جاندا ای۔ او جٹیے، او بلکہ آٹے والی مٹکیے، او میں تینوں کہندا پیا توں مڑ جا۔ کیوں میرے پیو نوں قبرستان پہنچا کے کھلاؤں ایں؟ او ڈینے۔ ایہہ ڈین تینوں لگدی اے نا، ایسے ڈین دیاں پکیاں کھانا ایں۔ کسکاس کوفتہ، کریلے گوشت، قیمہ دال، ہے وے، تے توں اگاں ہن مینوں گلاں پیا کرنا، جے میں میکے چلی گئی نا تے بھکھا مردا رہیں گا۔ واہ، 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 سبحان اللہ، تیری گل کیتی توں۔ توں میکے چلی گئی تے میں بھکھا رہ جاواں گا۔ ایہہ خیر نال خوراک ساری تیرے پیکیاں لوں آندی اے۔ ایس سکھ تے خیر نال ساری خوراک میں پکاونی آں۔ جے میں نہ پکاواں تے تسی بھکھے مر جاوو۔ سارے راشن نوں انج ویہندے رہوو۔ ٹھیک اے نا؟ ایتھے راشن گھٹ تے پیکیاں ول بہتا بھیجنی ایں۔ او تیرا پیو اک سر والا واجا، نہ گان جوگا تے نہ کمان جوگا، خالی فری کھان جوگا۔ وے سارے سر تاں توں ویاہ کے لے آیا تے اج توں میرے پیو نوں پیا نکما دسدا پیا کہ اک سر والا تیرا پیو واجا۔ آئے ہائے، آئے ہائے، گل کر کے میرے دل چ ٹھنڈ پا دتی او۔ او تیرا پیو تے پہلے کالے توں اتے گا نہیں سکدا، تے جیہڑی توں ایں ستویں کالے تھلے نہیں آ سکدی۔ مینوں تے انج لگدا توں آودے پیو دی ہے ای نہیں۔ آہا، وے مراثی بن، بشیری خسری نہ بن۔ میں اپنی ماں تے گئی آں۔ ماں میری جیہڑی سی نا، بہت سریلی سی، میڈم نور جہان نوں وی کٹدی سی۔ آہا، میں صدقے جاواں، تیری گل کیتی توں۔ او جیہڑی تیری والدہ سی نا، او نور جہان نوں نہیں کٹدی سی۔ او چھکڑے بس تے چڑھ جاندی سی تے 2 کلومیٹر توں پہلے پہلے بندے دی جیباں کٹدی سی۔ وے بھوریا، ساڈا خاندان خان صاحباں دا اے، کوئی جیب کتریاں دا نہیں تہاڈے وانگوں۔ وے تسی تاں نہ کوئی میلہ چھڈو، نہ کوئی پنڈ چھڈو، نہ کوئی کھاڑا چھڈو۔ او بیگم جی، ایہناں ساریاں گلاں نوں چھڈو۔ آ میرا پیو دنیا چھڈن لگیا ای۔ وے جے تیرا پیو دنیا چھڈن لگیا اے تے بھوریا، ایہہ اپنے بھرا بھوتنے نوں سد لے دوا دو، نہیں تے اوہنے کہہ دینا اے کہ اللہ جانے میرا پیو کنے کو دھورمے تے دے گیا ایہناں جگے نوں تے جٹی نوں۔ ہاں، ایہہ گل کیتی اے کم دی۔ او میرے بھرا نوں کوئی نہیں ساڈے دم دی۔ او تاں اٹھے ٹائم رن دے تھلے لگیا اے، جیویں بھیڑی ہانڈی لگی ہوندی اے۔ اوہنے پیو دی کدے خیر خبر نہیں لئی۔ جدوں وی آئے گا تے ابے دے دل چ جگہ بنائے گا، اوئے ابا میں مر گیا، اوئے ابا میں کھر گیا۔ اوئے بھجا جا تے بھوتنے نوں لے آ، اوہنوں آکھ ابے جیندے نوں مل لے، یا اودوں آویں گا جدوں ابا قبرے ٹر گیا۔ میں ہنے لے کے آیا اوہناں نوں 5 منٹاں دے وچ۔ جلدی جا مشری چوچیا۔ ویکھ تاں سہی، آپاں بول لئیے کہ دھورمے شورمے ہے وی نیں کہ کوئی نہیں۔ ساری گلی، سارا اے محلہ جاندا اے، او تیرے نال چنگے اے اللہ جاندا اے، تیرے نال چنگے اے اللہ جاندا اے۔ لے لا میتھوں مندری تے دے چا رومال۔ پکا پکا سانگا اج گڈھ میرے نال، پکا پکا سانگا اج گڈھ میرے نال۔ مر ویساں تھاں ولا اللہ جاندا اے۔ تیرے نال چنگیا اے اللہ جاندا اے۔ اوئے تیرے نال چنگیا اے اللہ جاندا اے۔ تیرے بارے مندا سوچاں مر جاواں میں۔ ایتھوں شالا اٹھ کے نہ گھر جاواں میں، ایتھوں شالا اٹھ کے نہ گھر جاواں میں۔ مر ویساں تھاں ولا اللہ جاندا اے۔ تیرے نال چنگیا اے اللہ جاندا اے، تیرے نال چنگیا اے اللہ جاندا اے۔ پوتنا، بالکل بے سراں دا توں استاد ایں پیا۔ او میں تینوں ایہہ گل کردی آں، جیہڑا گانا اچا زور نال آکھ رہی ایں نا، ایہہ مٹھا آکھ۔ ایں لگدا پیا اے کہ جیویں کھوتا کوہیڑ دے وچ ہینگدا کھلا اے۔ اوئے بغیر پچھڑ والی باندری، ایہہ ہن تاں مینوں گل کر لئی اے، دوبارہ نہ کریں، نہیں تاں دو ترے میں گھت وگساں۔ دو گھت وگیساں، ایویں توں گھت وگیسیں۔ پہلاں مینوں سن، میں سر چ گمنی آں کہ بے سری گمنی آں، اس توں پچھے مینوں چاٹ مک توں مار سکدا ایں۔ ٹھیک ہو گیا، تے لیکن اتنا یاد رکھیں، جے توں گاندی گاندی بے سری ہو گئی، ایہہ تیری مشین ویچ کے میں واجا لے آونا ای۔ واجا لے آونا ای۔ توں تاں اگے اللہ اللہ کردا ودا ایں کہ سندری مینوں پیسے دیوے تے میں واجا لے آواں۔ حالے اتنا جوگا توں کوئی نہیں ایں۔ او واجا بہوں تیتھوں دور اے پیا۔ کیوں میرے توں واجا دور اے؟ آ میرا یار سنگر ہارون عباس، او ویکھ لے، ایویں ای شروع ہویا اے نکے موٹے ماہیے آندے تے اج چنگا بھلا گلوکار بن گیا۔ گلوکار بن گیا، او بن گیا، توں نہیں بن سکدا۔ ہن میں تینوں گانا سناواں؟ ہاں، سنا۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ چٹا چولا لائی کناری، او کچی نکلی ڈھولے دی یاری۔ چٹا چولا لائی کناری، او کچی نکلی ڈھولے دی یاری۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ سنا، سرور آیا کہ نہیں؟ سرور تاں بڑا آیا بیگم جی، لیکن جیلے چھیویں پوڑی توں ستویں پوڑی تے گئی ایں نا، اوہلے تھوڑا جیہا کمبن لگ گئی ایں۔ او پرے جا، کہ توں ستویں کالے تے گئی ایں تے کمبن لگ گئی ایں۔ او میں ستواں کالا گمدی نہیں بیٹھی سو بے سریا، میں پنجویں کالے تے بیٹھی سو گمدی۔ مڑ پتہ نہیں بیگم جی، او مینوں ایڈی سر کوئی نہیں لگدی، تینوں چنگا بھلا پتہ اے۔ تے نالے میں کیہڑا پکا میراثی ہاں؟ ادھا نائی ہاں، ادھا کمبھار، ادھا نائی تے ادھا میراثی۔ ادھا میراثی، دا مطلب تیرے ست پیو ہن۔ نہیں یار۔ او کی ہویا باؤ؟ اے اپنا پیو بڑا بیمار اے۔ ہیں؟ او بیمار تاں ہائی، او مینوں وی پتہ، تے ہن توں حال حال کیوں گھتی ونا؟ او کداں مر تاں نہیں گیا؟ اے باؤ، توں انج سمجھ جیویں مر گیا، ڈاکٹراں نے جواب دے چھڈیا اے۔ بیگم جی، اٹھی چلیے میرے پیو ول، حالی او جیندا پیا اے۔ میں تاں چار گلاں میں کر لیساں، میرے دل چ ارمان نہ رہ جاون پیو نال گلاں نہ کیتیاں۔ پیو نال گلاں نہ کیتیاں۔ او جداں مراں نا، اودوں وی تینوں جھٹ گھڑی واسطے گھلساں، حالے تک جیندا پیا۔ خبردار جے توں ایہہ لت وی چائی تے میں نہ تاں کپڑے کونج لونے، آودے پیکے وگ جیساں، تے مڑ ودا رہویں رنڈن اوتھے۔ نہ نہ بیگم جی، ایہہ ظلم نہ کریں، میں تاں تینوں پیار نال آہندا پیا، کاوڑ تے نہیں آہندا پیا، میرے پیو دا پتہ کرن وگ چلیے۔ نہیں میں جاونا، او پکی تے لگی ہوئی برزی۔ اٹھی نکل چل پوچھلی ولیٹ کے۔ اے باؤ، وگ تاں میں جاساں، پر لوکاں تینوں جیون کوئی نہیں دینا، طعنے مار مار کے میں تینوں مار دینا۔ او منا مار دینا۔ او نکی منجی دا پاوا، تینوں میں پہلے وی آکھ چکی ہاں تے ہن وی مزید میں آکھدی پئی ہاں۔ ایتھوں اٹھی تے وگ جا، ساڈا گھر وسدا نا تے وسن دیو۔ او توں آن کے ہن بلوتیاں لائی جانا کہ مینوں ایہہ چھڈ تے میرے توں سر زور ہو کے آودے پیو در جا۔ او بیگم جی، او ایہہ لڑن the time نہیں، ایہہ سمجھداری the time اے۔ او ویکھ لا، ساری زندگی میں تیریاں منیاں۔ میرا پیو کنے دناں دا بیمار پیا تے میں تینوں آکھیا اک واری مینوں جاون دے، جا کے اوہنوں میں دوائی لے کے دیونی اے۔ توں مینوں نہیں جاون دتا نا، میں تیرے توں سر زور ہو کے گیا۔ لیکن ہن میں تینوں آہندا پیا مینوں جاون دے، میرا پیو مرن تے گیا پیا۔ آ ویکھ لا، میں تیرے اگوں ہتھ بنھی کھلا۔ او من جا میرا آکھا۔ تیرا آکھا میں بھوتنا من جانی آں انہاں ہتھاں بدھاں در ویکھ کے، پر میں تینوں ہک شرط تے لے جاونا اے۔ کہ توں اوتھے جاونا ہوسی تے صرف 20 منٹ انگل گننے میں گننے نیں، تے مینوں آکھنا وی نہ پوے تے توں اٹھی تے آ جاونا۔ میری شرف اے سمجھ، میرا دل چاہوے میں تینوں جاون دیواں، میرا دل چاہوے میں نہ جاون دیواں۔ او تینوں اس گل دی بھل کوئی نہیں، جدوں میں نویں نویں پرنی تے آئی ہاں نا، تے تیرا پیو میرے بکھے پیا ہئی۔ او توں تاں ماریا نا تے سمجھ اچ گل آندی اے کہ توں میرا مرد اے، تیرے نال میرا نکاح اے۔ تے سوہرے دا کی تک بندا میرے ڈنڈاں دے وچ پونا۔ ہن او دیونی میری دیندا پیا تے میں تینوں لئی جانی آں نا، تے صرف تیرے شریکاں دے وچ تاڑی نہ مارن کہ ایہہ نہ آکھن کہ اوہدا پتر نہ آ سکا وڈا تے او ہکا نکا بیٹھا۔ بہرحال، ایہہ جو وی اے، تیری محبت اے جیہڑا توں مینوں پیو ول لئی جانی اے۔ چلو ٹھیک اے، تے اوتھے جاندے ہوئے، تیرا بھرا وی سندا پیا اے، کسے بندے مینوں حجت بازی دی گل کیتی، اسے ٹائم میں اٹھی تے پچھے آ جاونا۔ ٹھیک اے، ٹھیک اے، آ جا۔ او میری دھی، اتنی دیر لاتی اے، گلاس پانی دا تے لیاونا۔ ابا جی، پہلے اوہنوں دھوندی پئی۔ دھوندی پئی سی۔ او خالی منہ چا تے اورے لگی آئی ایں تے چاہ دا گھٹ نہیں لیائی ایں۔ چاہ پکائی آہی، اتی محنت کیتی اے تے دودھ ہی پھٹ گیا۔ دودھ پھٹ گیا۔ توں وی کھا کھا تے پھٹی پئی ایں۔ توں اوہنوں دوبارہ بنا لے، میرے سر تے آ تے چڑھ تے کھلو رہی ایں۔ دودھ کتھے ای؟ اوہی تاں دودھ آ جیہڑا پھٹ گیا، ہن میں دودھ کتھوں لیاواں؟ چلو ٹھیک اے، کوئی دودھ دا انتظام کرنے آں، چوپی پتر آندا اے تاں۔ او چوپی، او جیہڑا تینوں کم گھلیا، او کم ہویا کہ نہیں ہویا؟ ابا، او کم کوئی نہیں ہویا۔ وجہ؟ میں پیسے لون گیا موکھے مراثی دے گھر۔ اگوں مینوں خبر ایہہ ملی اے کہ جگا دا پتر اوہنوں لے کے گیا اے ہسپتال، تے ہسپتال اوہنوں جواب ملیا تے واپس لے کے آندے پئے نیں اوہنوں۔ چوپی پتر، او مینوں لگدا اے اپنے پیسے ڈبو اینی۔ اوئے ابا، ہن دس کی کریے؟ او تاں مردا پیا، ایہہ تاں گل او جا بنسی بھئی ویاہ والے گھر بی the رولا۔ وے چوپی پتر، جے او مر گیا تاں اپنے تاں پیسے ہی ڈب جاسن۔ او چوپی پتر، او تیری ماں صحیح آہندی پئی اے، اج پیسے نہ لئے نا، اوہندے پتراں نے پچھے پیسے دا ناں نہیں لونا دیون دا۔ اوئے ہن ابا دس مڑ کی کریے؟ او چوپی پتر، ہو سکدا اے او گھریں آ گئے ہوون تے مینوں بچہ اوتھے انہاں دے گھریں لے چل، اوہندے پتراں دے سامنے میں اوہنوں آکھاں بھئی میرے پیسے توں دیونے کہ نہیں دیونے۔ او ہاں نہ دا جواب دیسی، اوہندے پتراں نوں پتہ لگ جاسی۔ چلو ٹھیک، آ جا مڑ۔ چل۔ آ گئے ہونے نیں، ویسے ہی بڑا ٹائم ہو گیا۔ ٹر میرا پت، ٹر۔ ابا جی، ابا، او تیری نونہہ جٹاں جیہڑی سابو دانہ بنائی کھلوتی، پیالی چ پا کے لے آواں۔ ابا تاں اکھ ای نہیں کھولدا۔ ابا جی، اوئے ابا، اوئے اللہ تیری زندگی کرے، میں تیرے نال گلاں کردا پیاں ابا۔ اوئے ابا، اوئے آہدے پتر جگے نال رسیا کھلوتا ایں کہ میں تینوں پان نہیں کھان دتا۔ اوئے ابا۔ اوئے لاگا۔ اوئے ابا پکیاں پکیاں لد گیا۔ او جٹا۔ کی ہو گیا؟ اوئے ابا گیا سانوں چھڈ کے۔ ہائے، میں مر گئی۔ ابا، تیرا چھوٹا پتر آ گیا، کر گلے نال گلا لاوے نا۔ ابا تیرا گلے نال گلے لا لے۔ اوئے ابا آخری ساہ تک تینوں یاد کردا رہیا۔ توں نہ وڑیا۔ اوئے آ مینوں رن مجبور کیتا ہویا ای ابا۔ او نہیں تے جیندیاں میں تیرے منہ تے اپڑ آونا ای، او مینوں بڑا دکھ اے۔ اوئے ابے نال میں چار گلاں نہ کر سکیا تے مر گیا۔ اوئے ہن موئے تے کیوں آ وڑیا بھوتڑیا؟ میں تینوں پیا آہنا عزت نال آودی بڈھی نوں لے لے تے گھر توں باہر نکل جا۔ او نہ ہووے آپاں تیرے پیو دا جنازہ کول کر کے کھلوتے ہوئیے۔ او میں تیرے آکھے بھاؤ کوئی نہیں جاونا۔ او مینوں ابا چھڈے تے توں میری جاونیاں ویکھیں توں۔ اوئے ابا، او میرے بھرا نوں سمجھا، کی آکھی جاندا۔ او میں حالی تیری منجی نوں موڈھا ہی دیونا اے۔ اوئے ابا، ہن تینوں کی سمجھاوے؟ اوئے ابا، اس دنیا تے ہن کوئی نہیں رہیا، ابا ٹر گیا۔ اوئے کلا سانوں چھڈ کے۔ اوئے اس گھر کراہ پھر گیا۔ تی، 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 تی۔ بے بے ویکھ کٹدا۔ پوتنا، 20 منٹ ہو گئے نیں، اٹھی چلیے گھر۔ او بھوتڑیا، ایہہ تیری بیگم نہیں، ایہہ تیری ٹیچر ہے، تینوں آرڈر پئی دیندی، 20 منٹ پورے ہو گئے، چل۔ او جا تے اردو دے پیپر دی تیاری کر لے، کتے فیل نہ ہو جاویں۔ او بھوتڑیا، گل سن لے میری، اتھوں قدم نہ پٹیں۔ او جنے کو میرے پیسے ہن، میں ابے دے علاج تے لا چکیا۔ ہن ابے دے کلاں دا، ساتے دا، ابے دے دفنان دا خرچہ توں کرنا ای اوئے۔ بیگم جی، ہن تیرا کی خیال ہے، میں بھرا دی گل تے عمل کراں کہ نہ؟ میں تینوں کی دساں؟ او جے عمل توں کریں ای سہی تے گھرے پئی کے شے جیہڑی انہاں نوں چا کے دیویں؟ نی سندری، کجھ زیور میرے ماں پیو مینوں دتا ہویا ہے، جیہڑا کوئی تیرے کول ہیگا، آپاں دوویں جنیاں ملا کے تے اپنے سوہرے دا جیہڑا ختم درپن کر لئیے۔ میرے کول تاں بھائی نہیں ویچے جاندے آودے گاہنے۔ ہیں؟ ابا، ایہہ تاں مر گیا ہے، ہن اپنے پیسے تاں گئے۔ نہیں جاندے۔ ایہہ جیہڑی زیور والی گل کردے پئے جے نا، اوہ زیور تسی نہیں، اوہ زیور مینوں دیو۔ وے چاچا، توں کیہو جیہا انسان ہیگا؟ وے پوڑی دے اُتے تاں لوکی لکھاں کروڑاں بخش جاندے نیں تے توں اپنا 1.5 لکھ روپیہ نہیں بخشدا پیا۔ وے جدوں ساڈے کول ہون گے، اسی بھائیا تیرے ہتھ بنھ کے دیاں گے، پر اس ٹائم سانوں تنگ نہ کر۔ کوئی ہے وے ہور کوئی 40-50 ہزار روپیہ تے سانوں ہتھوں دے دے، اسی جنازہ دفنا دئیے۔ او بیگم جی، بڑی پیاری گل کیتی ہے اس موقع تے۔ او چاچا، ساڈے بوہے دے اُتے میت پئی ہے، تیرے منہ چوں ایہہ گل کیویں چنگی لگی، میں پیسے منگ لواں؟ او وڈے جگرے والیا، کڈھ پیسے جنے وی نکلدے نیں۔ آ بھائی وڈے جگرے والے، اسی نکے جگرے والے چنگے آں۔ ابا، جیہڑی تینوں سکیم دسی اوہ انہاں نال کر، نہیں تاں ساڈا 1.5 لکھ روپیہ سانوں دیو۔ ہاں۔ او چاچا نظریا، تہاڈی کیہڑی سکیم ہے؟ کوئی سانوں وی تاں دسو۔ او سکیم اے، میں تینوں دسنا۔ عزت نال میرا 1.5 لکھ روپیہ دیو چا، نہیں تے میں نہ نواون دینا تے نہ دفناون دینا۔ ایہہ اتھے پیا ٹرک دسدے۔ ہاں۔ ہاں۔